ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے جو سب دا خالق و مالک داتا گن بخشے اس دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء امام الرسل امام المجاہدین امام کائنات رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے صاحبو عزیز ساتھیو، اللہ وحدہ لا شریک دی لا ریب کتاب دے وچوں ایک مقام عالی شان تواڈی خدمت دے اندر تلاوت کیتا ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان صحیح مسلم دی ایک حدیث تواڈی خدمت دے اندر تلاوت کیتی ہے۔ اللہ رب العالمین نے اس مقام قرآن مجید دا 22ویں سپارے سورۃ احزاب کی جڑی آیت پڑھی ہے، اے دے اندر اللہ نے میرے نبی دے اہل بیت کا تذکرہ فرمایا، اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر بھی نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اہل بیت کے اندر کچھ لوگوں کو شامل کیتا، انہاں دا تذکرہ فرمایا۔ اہل بیت دی اج عظمت اور شان تے بیان کیتی جاندی ہے، پر انہاں دے اندر تفریق ڈال دیتی جاندی ہے، فرق ڈال دیتا جاندا ہے، کچھ مخصوص افراد کو اہل بیت کیا جاتا ہے۔ اہل بیت اصل کے اندر سب تو پہلا میرے نبی دیاں بیویاں اہل بیت کے اندر شامل ہیں، اس تو بعد میرے نبی دی اولاد بیٹیاں بیٹے اہل بیت کے اندر شامل ہیں، اس تو بعد جنہ مصطفیٰ علیہ السلام نے اہل بیت کے اندر شامل کیتا ہے، وہ افراد اہل بیت کے اندر آج صرف 5 اہل بیت بنا کے بقایا دے اندر مستثنا کر دیتا جاندہ ہے، خارج کر دیتا جاندہ ہے، اور ایک طبقہ تے ایسا ہے جن نے صرف یہ سمجھا ہے کہ اہل بیت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اور حسن و حسین رضی اللہ تعالی عنہما، اے ہوئی صرف اہل بیت نے، اے دے تو علاوہ کوئی اہل بیت دے اندر شامل نہیں، چونکہ اونا دا نظریہ اونا دا عقیدہ اے وے کہ اونا دے نزدیک اہل بیت صرف اے ہوئی چند افراد نے۔ نہیں دوستو، عقیدہ اور عقل بھی ایسے بات کو تسلیم کرتی ہے کہ سب تو پہلا گھر دے اندر اگر کوئی اہل بیت کے اندر شامل ہوتا ہے تو وہ بیویاں نے، اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جن کے رب نے اس آیت کے اندر کیا نا کہ میں ارادہ کرنا کہ میں اپنے نبی دے اہل بیت کو ہر طرح کی غلاظت دور کرنا چاہنا ہاں، ایتھے آغاز کے اندر فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اس آیت کے اندر رب نے سب تو پہلا میرے نبی دیاں ازواج کا تقریبیوں تسی کرو اس انداز دے نال نہیں نکلنا، جدو نکلنا
لمبیاں لمبیاں چادراں لے کے اور اپنے آپ کو ڈھانپ کے نکلنا وے، اور زمانہ جاہلیت دیاں عورتاں جنج بنا سوار کر کے نکل دیاں نے، اس طرح اپنے آپ کو کاروبار نہیں کرنا۔ اے میرے پیغمبر علیہ السلام دے اہل بیت دے اندر جڑا سب تو پہلا شامل ہویا وے وہ اما جی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا نے، انہاں دا نکاح نبی علیہ السلام دے نال اس وقت ہویا جدوں میرے پیغمبر دی عمر 25 سال ہے تے اما جی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا دی عمر کم و بیش 40 سال عمر ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے نال انہاں دا نکاح ہویا وے تے نکاح ابو طالب اللہ دے پیغمبر علیہ السلام دے چچا نے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے والد نے انہاں نے نکاح کروایا۔ میرے پیغمبر علیہ السلام دا زندگی گزرتی جا رہی ہے، اے بڑیاں مال و دولت والیاں نے، اللہ نے بڑا کثیر تعداد کے اندر انہاں نوں مال دیتا ہے، بڑی مال دی فراوانی ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام نا ایک دن اما جی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال بیٹھے نے تے ایویں گلاں باتاں کردیاں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے خدیجہ ہو سکدا ہے تیرا تے میرا نباہ ہی نہ ہو سکے۔ اللہ دے نبی جی ایک دیاں گلاں کردے ہو پے آمینہ دلال علیہ السلام فرماندے نے خدیجہ تینو رب نے اینا مال دیتا ہے، صبح بھی تیرے قافلے نکلدے نے تجارتاں واسطے، شام میں تیرے قافلے نکلدے نے تجارتاں واسطے۔ اما جی خدیجہ چونکہ مالدار سن، انہاں نے کچھ لوگ رکھے ہوئے سن جنہاں کو اپنا مال دیندیاں وہ مال لے کے جاندے، کدی شام دیاں منڈیاں دے اندر، کدی عراق دے اندر، کدی کسے جگہ تے جا کے مال فروخت کر کے آندے تے لیا کے اما جی خدیجہ نو مال دا حساب دیندے، آپ انہاں دی اجرت تے انہاں دا معاوضہ دیندیاں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے خدیجہ تیرے کول اینا مال ہے پر میں محمد صلی اللہ علیہ وسلم نو اس مال دے نال کوئی غرض نہیں، اس مال دے نال کوئی محبت نہیں، اس مال دے نال کوئی الفت نہیں۔ اگر میرے کول کوئی سوالی آ جاندا ہے تے میں انہوں اللہ دے راہ دے اندر مال خرچ کر دینا وا۔ اما جی فرماندیاں نے سونیو جتھے میرا جسم تواڈے واسطے قربان ہے، اج تو خدیجہ دا مال بھی تواڈے واسطے قربان ہے۔ خدیجہ دی جیڑی چیز عزت تواڈے واسطے قربان سی اج مال بھی قربان ہے۔ جتھے مرضی تسی خرچ کرو، جنگے مرضی خرچ کرو، خدیجہ تانوں کدی بھی سوال نہیں کرے دی۔ وقت گزرتا جا رہا ہے، وقت گزرتا جا رہا ہے تے ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام گھر دے اندر آندے نے۔ اکثر میرے نبی غار کے اندر جا کے ٹہلیا کرتے تے ایک دن اللہ دے پیغمبر علیہ السلام گھر دے اندر آندے نے۔ میرے پیغمبر علیہ السلام دی طبیعت ذرا بوجھل ہوئی ہے، انج ڈرے ڈرے نے اللہ دے پیغمبر تے آ آقا فرماندے نے خدیجہ زمیلونی دسرونی زمیلونی دسرونی، خدیجہ ایک کمبل تھلے بچھا دیو، ایک کمبل میرے اٹھے دے دیو، مینوں اپنی جان دا خطرہ محسوس ہو رہا ہے۔ جدو طبیعت سنبھلی اما جی خدیجہ فرماندیاں نے سونیو ہویا کی ہے؟ آپ فرماندے نے خدیجہ میں اگے بھی غار دے اندر جایا کرنا سا، آج میں غار دے اندر گیا ہوں، آج عجیب ہی معاملہ میرے نال پیش آیا ہے۔ اللہ دے نبی جی ہویا کی ہے دسو دے صحیح نا؟ آپ فرماندے نے جس وقت میں غار کے اندر بیٹھا ہویا ہاں مینوں ایک آواز آندی ہے اقرا سونیو پڑھو
اقرا پڑھو۔ اللہ دے نبی فرماندے نے میں ڈر گیا، میں ویکھیا اینج اتلی سیر تے 600 پڑھنے تے بہت بڑی ایک چیز نظر آ رہی ہے۔ اللہ دے نبی فرماندے نے جدوں تیسری دفعہ منوں کیا گیا اقرا سونے پڑھو تے میں کیا ماں انا بقارین، میں پڑھیا ہوا نہیں، میں پڑھ نہیں سکدا، کیونکہ یار تسی تے جانتے ہو نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جے آئیے دنیا تے تشریف نہیں لے کے آئے، میرے پیغمبر دے والد دا سایہ دنیا تو اٹھا لیا گیا، 6 سال دی کم و بیش عمر ہے، ماں دا سایہ بھی اٹھا لیا گیا، پھر وقت گزرتا گیا تے دادا بھی دنیا تو چلا گیا، میرے پیغمبر اپنے چاچے دی کفالت دے اندر آوندے نے۔ اللہ کے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بچپنا بھی انجی گزریا وے، لڑکپنا بھی انجی گزریا وے، جوانیاں دے اندر قدم رکھے نے انجی گزرے نے، تے اللہ دے پیغمبر فرماندے نے خدیجہ انہیں مینوں اپنے سینے دے نال لایا تے کٹیا منوں تے کیا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم۔ اما جی خدیجہ فرماندیاں نے سونیو پریشان نہ ہو، میں تمہوں اپنے چچا زاد بھائی ورقہ بن نوفل دے کول لے کے جانی ہاں۔ اللہ دے پیغمبر نوں لے جایا گیا جس وقت میرے نبی ورقہ بن نوفل ربک الاکرم الذی علم بالقلم۔ اما جی خدیجہ فرماندیاں نے سونیو پریشان نہ ہو، میں تمہوں اپنے چچا زاد بھائی ورقہ بن نوفل دے کول لے کے جانی ہاں۔ اللہ دے پیغمبر نوں لے جایا گیا جس وقت میرے نبی ورقہ بن نوفل دے کول گئے تے ورقہ بن نوفل نوں ساری گل دسی۔ ورقہ بن نوفل اما جی خدیجہ نو کہن لگے خدیجہ تینوں مبارک ہوئے، اے اوہی ناموس ہے جڑا جناب موسیٰ تے آیا کرتا سی، پر مینوں ڈر ایک وقت آئے گا شاید میں اس وقت زندہ ہوا جس وقت اے مکے دے لوگ تیرے سر دے سائیں مکے دے اندر نہیں رہنا۔ کیوں کہ جس وقت انہاں نے نبوت دا اعلان کرنا تے جڑے 313 نو پوجن والے نے او بلا ایک رب دے اگے کنج جھکن دے، جڑے 313 دی عبادت کرنے والے نے، جڑے در در تے ڈگن والے نے، جدوں انہاں نوں دسیا جائے گا کہ اللہ کلا وے، اللہ حاجت روا مشکل کشا کلا وے، نفع نقصان دا مالک کلا وے، اے جڑے 313 بیت اللہ دے اندر رکھ کے بیٹھے نے، در در تے ڈگن والے بیٹھے نے، انہاں نے ایدی مخالفت نہیں صرف کرنی، انہوں مکے تو بھی کٹ دینا میں، شاید میں اس وقت زندہ ہوا تے میں ایدہ ساتھ ضرور دوالا۔ وقت آیا جس وقت نبی پاک نے اعلان نبوت کیتا تے لوگاں نے جان دے دشمن بن کے، پھر اے ہوئی اہل بیت دی پہلی خاتون اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، میرے نبی دے نال عیش و عشرت دی زندگی گزارن والیاں 2.5-3 سال شیخ ابی طالب گھاٹی دے اندر بند رہیاں، اور ایک دفعہ بھی میرے نبی دے نال شکوا نہیں کیتا کہ سونیو تواڈے لڑ لگیاں تے اینیاں مصیبتاں ہوندیاں نبیاں، پہلا تے میں ایڈی سوکھی زندگی گزارتی سا، ایک دفعہ بھی شکوا نہیں کیتا نبی پاک دے نال۔ اینوں اہل بیت کیا جاندا ہے۔ اے جس وقت شیخ ابی طالب گھاٹی چوں باہر آئیاں، حدیث دے اندر ہوندا ہے جسم ہڈیاں دا ڈھانچہ بن گیا، چند تھوڑا سارا وقت گزریا اما جی خدیجہ الکبریٰ فوت ہو گئیاں، انہاں دی پہلی خاتون نے میرے نبی دے اہل بیت دے اندر جڑی شامل ہوئی۔
اور انہوں نے اگر صبر کیتا ہے کہ اللہ نے اہل بیت کو عظمت کی دیتی ہے. ایک دن نبی پاک علیہ السلام غار کے اندر نے اما جی خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ کھانا لے کے جا رہی ہیں تے ادھروں آسمان تو جبرائیل آ جاندا وے تے آ کے میرے پاک پیغمبر علیہ السلام نو وحی نازل کر رہے ہیں تے ویکھیا اما جی خدیجہ کبریٰ آ رہی نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام تے وحی نازل ہو رہی ہے. آج جبرائیل کہندے نے سویو خدیجہ تواڈے وال چل کے آ رہی ہے. خدیجہ نو آکھو عرش والا رب تینو سلام آکھدا وے. اے اہل بیت رضوان اللہ علیہ مجمعین دی پہلی خاتون ہے, میرے پیغمبر علیہ السلام دی پہلی بیوی ہے. پھر اس کے بعد میرے پیغمبر دیاں دوسریاں جنیاں بھی ازواج مطہرات نے ساریاں اہل بیت دے اندر شامل نے. پھر انہاں دے نال اللہ دی طرفوں جڑے انعامات کیتے گئے نے, میرے رب نے جڑے اہل بیت کو عظمت عطا فرمائی ہے. اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میرے پاک پیغمبر علیہ السلام دی دوسری بیوی اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ, اے بھی میرے پیغمبر دی اہل بیت نے. انہاں دی عظمت شان تے مقام اے میرے پیغمبر دے اہل بیت دی شامل ہوئے نے. منافقاں نے انہاں تے الزام لگایا وے, منافقاں نے انہاں تے تہمت لگائی ہے. اللہ نے انہاں دی برات دے اندر سورۃ نور دی 18 آیتاں نازل فرمائیاں نے جنہ تے تہمت لگی ہے. منافقاں نے سازش کی ہے, انہاں نے صبر کیتا ہے. اللہ نے انہاں دی برات دے اندر اپنا قرآن نازل فرمایا ہے. کون اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا کی شان دسان امی عائشہ دی, کی شان دسان امی عائشہ دی, جدی شان وچ رب دا قرآن آیا, جدے درے اقدس تے چل چل کے جبریل وکرن سلام آیا. او بیٹی پیارے صدیق دیئے, جدے شوہر نبی سہارے نے, جنہ تن من آقا تروارے نے, او میرے نبی دیاں اکھیاں دے تارے نے. اے میرے پیغمبر علیہ السلام دیاں تمام ازواج مطہرات اہل بیت کے اندر شامل نے. اور پھر کچھ لوگ ایسے نے جنہاں نو نبی پاک نے خود اہل بیت کے اندر شامل کیتا وے. وہ کون نے؟ وہ میرے پیغمبر علیہ السلام دے داماد جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ, میرے پیغمبر دے نواسے حسن و حسین رضی اللہ تعالی عنہما نے, جنہاں نو میرے نبی نے خود اہل بیت کے اندر شامل کیا. اور انہاں دی عظمت, انہاں دا شان, انہاں دا مقام کنا کوئے. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ میرے اہل بیت کے بارے منو تکلیف کوئی نہ دے, میرے اہل بیت کے متعلق منو کوئی دکھ نہ پہنچائے. جنہیں انہاں نو تکلیف دیتی انہیں گویا میں محمد صلی اللہ علیہ وسلم نو تکلیف پہنچائے. اور انہاں نو اہل بیت کے اندر شامل کیتا نبی پاک نے. یہودیاں دا عیسائیاں دا ایک وفد آیا نجران تو مدینے دے اندر, نبی پاک علیہ السلام دے کول آیا تے آ کے پتہ کی آندا ہے, اے محمد صلی اللہ علیہ وسلم, اسی تانوں نبی نہیں تسلیم کر, اسی نہیں مانتے تسی اللہ دے رسول.
نبی پاک نے انہوں نے چند دلائل دیتے وہ پھر بھی منن والے پاسے نہیں ہوندے پھر آخری اربا نبی پاک علیہ السلام نے فرمایا انج کر لینے مبالغہ کر لینے مبالغہ آندے نے آؤ تسی بھی اپنے گھر والے لے آو میں بھی اپنے گھر والے لے آنا وا تے کھلے آسمان دے تھلے چلے جانے میدان دے اندر تے جا کے نا ہوتے اللہ کو دعا کرنے یا پر دعا کرنے اللہ سچے دی زندگی دے اندر جھوٹے نو موت عطا فرما سچے دی زندگی دے اندر جھوٹے نو ذلیل و رسوا کر دے مبالغہ کر لینے اللہ دے قرآن دے اندر یہ واقعہ لکھے آوے اللہ نے اپنے پیغمبر علیہ السلام تے اس بات دا نزول فرمایا ہوئے اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر علیہ السلام جی اپنی امت دیا لوگاں نو دس دیو فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین اے بحث مباحثے تو بعد اللہ فرماندے نے سونیو انہاں نوں کہو تسی بھی اپنے گھر والے لے کے آ جاؤ میں بھی اپنے گھر والے لے کے آ جانا وا تسی بھی اپنی عورتاں لے کے آ جاؤ اسی بھی اپنی عورتاں لے کے آ جانے ہاں تسی بھی اپنے بچے لے کے آ جاؤ اسی بھی اپنے بچے لے کے آ جانے ہاں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ اس حدیث اس آیت کے پس منظر حدیث صحیح مسلم کے اندر ہے حضرت سعد بن ابی وقاص فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی و فاطمہ و حسن و حسین فقال اللہم ہؤلاء اہلی میرے پیغمبر علیہ السلام نے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ پیغام بھیجیا علی فاطمہ نو لے کے آ جاؤ علی حسن نو لے کے آ جاؤ علی حسین نو لے کے آ جاؤ اللہ دے نبی کی کرنا میں فرمایا انہاں دے نال مبالغہ کرنا میں تے انہاں نوں دسنا میں اللہم ہؤلاء اہلی اللہ اے میں اپنے گھر والے لے آیا وا اے جڑے یہودی عیسائی مناظرہ کرنا مبالغہ کرنا چاہتے ہیں وہ بھی اپنے لیمن تے مبالغہ کر لینے اس حدیث کے اندر بھی نبی پاک نے اپنے اہل بیت کے اندر شامل کرنا اور انہاں دی عظمت اور شان اور مقام کنا کوئے جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اور حسن و حسین اور علی المرتضی رضوان اللہ علیہ اجمعین دا حدیث جامع ترمذی دے اندر آتی ہے اللہ کے پیغمبر علیہ السلام تشریف فرما نے اللہ کے نبی علیہ السلام ایک دن ایک صحابی میرے نبی دے کول آیا تے آ کے نا اللہ دے پیغمبر علیہ السلام دے کول بیٹھا وے تے نبی پاک علیہ السلام کو دے نال گل بات پہ کر دینے تے آپ فرماندے نے ایک فرشتہ آسمان تو اج آیا وے اللہ کو نو اجازت لے کے آیا ہے اللہ مینو اجازت دیو میں تواڈے نبی تے سلام درود بھیجنا چاہنا وا تے نبی پاک علیہ السلام دے کول آیا آ کے سلام درود کہن تو بعد کہندا ہے اللہ دے نبی جی تانوں ایک مبارک ہوے ہاں کی مبارک ہے اللہ دی طرف کے حکم ہے فرمایا سیدہ فاطمہ النساء اہل الجنہ سونیو تواڈی بیٹی فاطمہ نو اللہ نے جنتی عورتاں دا سردار بنا دیتا وے تے اللہ دے نبی ایتھے بس نہیں وسید شباب اہل الجنہ الحسن والحسین حسن و حسین نو اللہ نے جنتی نوجواناں دا سردار بنا دیتا وے
بیٹی عورتاں دی سردار بن گئی، اہل بیت وچ شامل ہے، اور حسن و حسین کو اللہ دے نبی نے اہل بیت کے اندر شامل کیتا وے، انہاں نو اللہ نے جنتی نوجواناں دا سردار بنا دیا۔ اور کون حسن و حسین؟ جنہاں نو پیاس لگ دی تے میرے نبی اپنی زبان انہاں دے منہ چ ڈال دے، انہاں دی پیاس رب ختم کر دے۔ حدیث کے اندر آندا ہے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام جا رہے نے گلی دے اندر، حضرت فاطمہ دے گھر دے کولوں گزر ہویا تے ویکھیا بچیاں دے رون دی آواز آ رہی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دروازے تے کھڑے ہو گئے، فرمایا بیٹے منہ چ ڈال دے، انہاں دی پیاس رب ختم کر دے۔ حدیث کے اندر آندا ہے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام جا رہے نے گلی دے اندر، حضرت فاطمہ دے گھر دے کولوں گزر ہویا تے ویکھیا بچیاں دے رون دی آواز آ رہی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دروازے تے کھڑے ہو گئے، فرمایا بیٹی فاطمہ بچے کیوں رو رہے نے؟ اللہ دے نبی ابا جی گھر دے اندر پانی کوئی نہیں تے پانی لین واسطے کوئی نہیں گیا تے ابا جی بچے پیاس دی وجہ تو رو رہے نے۔ آپ فرماندے نے انہاں بچیاں نو میرے قریب کیتا جائے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جس وقت انہاں حسن و حسین نو اپنے قریب کیتا، میرے نبی نے حسن نو اپنی ران تے بٹھا لیا، اپنی زبان حسن دے منہ دے اندر ڈالی۔ حدیث دے اندر آندا جناب حسن رضی اللہ تعالی عنہ زبان چوس دے رہے، آخر کار جس وقت پیاس بجھ گئی حسن نے زبان نو چھڈ دیتا، انجی حسین رضی اللہ تعالی عنہ نے کیتا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں دی پیاس انج بجھائی ہے۔ او میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے نواسیاں نو اس طریقے دے نال اپنا ساتھ رکھیا کردے سن، بلکہ میرے نبی نے انہاں دے نال محبت دی انتہا اس قدر کیتی ہے۔ ایک دن خطبہ ارشاد فرما رہے نے نبی پاک، انہاں نے لمبیاں لمبیاں قمیضاں پہنیاں نے، اے مسجد دے اندر داخل ہوئے نے، کدی ڈگ دے نے، کدی اٹھ پیندے نے، کدی ڈگ پیندے نے، قمیض پیراں دے تھلے ہوندی ہے۔ حدیث دے اندر ہوندا ہے نبی پاک منبر چھڈ کے تھلے اترے نے، جا کے دعا نو اٹھایا، ایک نو سجی ران تے بٹھا لیا، ایک نو کھبی ران تے بٹھا لیا تے نال فرمایا اللہ تسی سچ فرمایا انما اموالکم اولادکم فتنہ، مال تے اولاد فتنہ ہے۔ اے میرے دو بیٹے نے، انہاں دی وجہ تو انہاں دی تکلیف میرے کو برداشت نہیں ہوئی، اس وجہ تو میں منبر تے خطبہ چھڈ کے تھلے اتر کے انہاں نو اٹھا کے اپنے کول بٹھایا۔ اور دوستو اہل بیت کی عظمت اور شان اور مقام اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جڑی بیان فرمائی ہے اور انہاں دے متعلق فرمایا وے کہ انہاں نو تکلیف نہ دیا جے، انہاں دے بارے کوئی ایسا الفاظ استعمال نہ کریا جے، جن نے انہاں نو تکلیف دیتی انہیں بضاعت منی، انہیں گویا میں محمد صلی اللہ علیہ وسلم نو تکلیف دے اندر تو چاہ دی۔ اور اے ہوئی وجہ ایک طبقہ ایسا ہے جیڑا انہاں دی شان دے اندر غلوم کر دیا ہویا اتوں تک ٹر جاندا ہے کہ وہ دوسریاں نو ساریاں نو ایک پلڑے تو تھلے سٹ دے۔ اور نبی پاک دا فرمان آپ نے فرمایا سی علی منافق تیرے نال بغض رکھن دے، مومن تیرے نال پیار کرن دے، پر علی ایک طبقہ ایک گروہ ایسا ہوئے گا جیڑا تیرے نال غلوب دے اندر اینا کو غلوب کرے گا وہ اللہ کی جہنم دا حقدار بن گا۔ محبت اور پیار اہل بیت دے نال اس قدر کیتا جائے کہ جن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کر کے دس۔ اور آخری حدیث سماعت فرماؤ، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں دے متعلق فرمایا کہ انہاں نو تکلیف نہ دیا جے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حدیث مسند احمد کے اندر ہوندی ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ
حدیث دے راوی نے فرماندے نے نبی پاک دنیا تو تشریف لے گئے. ایک دن میں ستا خواب دے اندر ویکھیا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ایک خون دی بوتل پکڑی ہوئی, ایک خون آلود ہے. تے میں نبی پاک کو بڑا پریشان ہو کے پوچھیا اللہ دے نبی اے خون کدا پھڑے ہے؟ فرمایا اے میرے حسن میرے حسین دے اہل بیت, انہاں دے گھر والیاں دا خون ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن بڑے پریشان اکھاں چوں آنسو نے, اور جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے پوچھا اللہ دے نبی رو کا تو لے کی وجہ؟ فرمایا مینوں اج دسیا گیا, جبریل نے دسیا سونیو تواڈے نواسے حسین نو فرات کے کنارے جا کے مظلومانہ شہید کیتا جائے گا. اوہی وقت آیا, اوہی معاملہ بنیا. نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے نواسے نو جس طریقے دے نال مظلومانہ شہید کیتا گیا, اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پہلا دھوکھے نال بلایا انہاں کوفے دے لوگاں نے, اور پھر انہاں نے ہی حضرت علی نو شہید کیتا سی, انہاں نے ہی حضرت حسن نو شہید کیتا سی. پھر حضرت حسین نو دھوکھے دے نال بلا کے بعض روایات کے اندر ہوندا 12 اور بعض کے اندر ہوندا 18,000 خط لکھ کے حضرت حسین نو بلایا, اور بلان تو بعد کربلا کے میدان دے اندر جناب حسین رضی اللہ تعالی عنہ شمر اور ابن زیاد انہاں دیاں فوجاں نے انہاں نو مظلومانہ شہید کیتا. انہاں ظالماں نے بچیاں تک نہ رحم کیتا. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا چھوٹا سارا چند مہینیاں دا بچہ اونوں بھی تیر مار کے شہید کر دیتا گیا. اور شہادت اتنی مظلومانہ شہادت حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے جنہ دے لکھیا تاریخ والیاں نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ جس وقت 10 محرم الحرام دا دن ہوندا وے صبح دا وقت ہے, حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنے گھوڑے دے سوار ہو جاندے نے, جتل نظر دہراندے نے, انہاں ظالماں دا قلعہ کما کر دے جا رہے نے, انہاں نو زخمی کر دی شام دے اندر غلوب کر دیا ہویا اتوں تک ٹر جاندا ہے کہ وہ دوسریاں نو ساریاں نو ایک پلڑے تو تھلے سٹ دے. اور نبی پاک دا فرمان آپ نے فرمایا سی علی منافق تیرے نال بغض رکھن دے, مومن تیرے نال پیار کرن دے, پر علی ایک طبقہ ایک گروہ ایسا ہوئے گا جیڑا تیرے نال غلوب دے اندر اینا کو غلوب کرے گا وہ اللہ کی جہنم دا حقدار بن گا. محبت اور پیار اہل بیت دے نال اس قدر کیتا جائے کہ جن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کر کے دس. اور آخری حدیث سماعت فرماؤ, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں دے متعلق فرمایا کہ انہاں نو تکلیف نہ دیا جے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حدیث مسند احمد کے اندر ہوندی ہے, حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے فرماندے نے نبی پاک دنیا تو تشریف لے گئے. ایک دن میں ستا خواب دے اندر ویکھیا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ایک خون دی بوتل پکڑی ہوئی, ایک خون آلود ہے. تے میں نبی پاک کو بڑا پریشان ہو کے پوچھیا اللہ دے نبی اے خون کدا پھڑے ہے؟ فرمایا اے میرے حسن میرے حسین دے اہل بیت, انہاں دے گھر والیاں دا خون ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن بڑے پریشان اکھاں چوں آنسو نے, اور جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے پوچھا اللہ دے نبی رو کا تو لے کی وجہ؟ فرمایا مینوں اج دسیا گیا, جبریل نے دسیا سونیو تواڈے نواسے حسین نو فرات کے کنارے جا کے مظلومانہ شہید کیتا جائے گا. اوہی وقت آیا, اوہی معاملہ بنیا. نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے نواسے نو جس طریقے دے نال مظلومانہ شہید کیتا گیا, اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پہلا دھوکھے نال بلایا
انہاں کوفے دے لوگاں نے اور پھر انہاں نے ہی حضرت علی نو شہید کیتا سی، انہاں نے ہی حضرت حسن نو شہید کیتا سی، پھر حضرت حسین نو دھوکے دے نال بلا کے بعض روایات کے اندر ہوندا 12 اور بعض کے اندر ہوندا 18,000 خط لکھ کے حضرت حسین نے بلایا، اور بلان تو بعد کربلا کے میدان کے اندر جناب حسین رضی اللہ تعالی عنہ شمر اور ابن زیاد انہاں دیاں فوجاں نے انہاں نو مظلومانہ شہید کیتا، انہاں ظالماں نے بچیاں تک نہ رحم کیتا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا چھوٹا سارا چند مہینیاں دا بچہ انہوں نے تیر مار کے شہید کر دیتا گیا، اور شہادت اتنی مظلومانہ شہادت حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے جنہ دے لکھیا تاریخ والیاں نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ جس وقت 10 محرم الحرام دا دن ہوندا وے، صبح دا وقت ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنے گھوڑے دے سوار ہو جاندے نے، جتل نظر دہراندے نے، انہاں ظالماں دا قلعہ کما کردے جا رہے نے، انہاں نو زخمی کردے جا رہے نے، انہاں نے سمجھیا حسین انج قابو نہیں آ سکدے، انہاں تے کٹھے وار کرو تے انہاں نو شہید کیتا جائے گا، مگر نہ آل رسول نو ایڈی جلدی اے ختم نہیں کیتا جا سکدا۔ انہاں ظالماں نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ تے کٹھے وار کرنے شروع کر دیتے، انہیں زخم لگے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہ میرے پیغمبر دا نواسا زخمی ہو کے زمین تے ڈگ پیندے نے۔ پھر انہاں ظالماں نے ایتھے ہی بس نہیں کیتا، حضرت حسین کو شہید کرن تو بعد انا للہ و انا الیہ راجعون انہاں دا سر اتاریا، سر اتارن تو بعد ایک تھال کے اندر رکھیا، تھال کے اندر سر لے کے پھر کوفے کے اندر پہنچے، پھر اوتھے جا کے انہاں نے کیتا۔ حدیث کے اندر آندا ہے صحابہ بیان کردے نے جنہ نے اہل بیت دے نال بغض رکھیا یا جنہ نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور انہاں دے جڑے 72 شہداء نے انہاں نو شہید کیتا وے، اللہ نے انہاں نو ایسا عبرتناک ماریا وے، کوئی موذی جانور دے کوئی کسے طرح تے اپنی عبرتناک موت دے اندر مرے نے، کوئی کسے بیماری دے اندر ملحق ہو کے مریا وے۔ حسین اس وقت بھی زندہ سن، حسین اج بھی زندہ وے، کنگ زندہ وے۔ اللہ دا قرآن کہندا ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ، جڑے شہید ہوندے نے او فوت نہیں ہوندے، او اللہ دے ہاں برزخی زندگی دے اندر زندہ نے، اللہ انہاں دی روحاں نو سبز رنگ دے پرندیاں دے اندر منتقل کر دیندے نے، او جنت دے اندر میوے کھاندے نے۔ میرا حسین اج بھی زندہ وے، جنت دے اندر شہداء جڑے نے زندہ نے، اللہ دے ہاں انہاں نو اجر و ثواب مل رہا ہے۔ دوستو آخر دے اوتے پیغام یہی ہے، میرے نبی دے جتنے بھی اہل بیت نے سب دا احترام، سب دی عزت، سب دا تقدس اگر کران دے پھر ساڈا ایمان ہے۔ اے نہیں کہ کچھ مخصوص کر لے، کچھ دے بارے تبرہ کر لیا، اے نہیں کہ کچھ نو آکھیا عزت دی نگاہ نال ویکھ لیا، کچھ نو جس طرح مرضی ویکھ لیا، اللہ دے ہاں ناکام ہو جاوان دے۔ اللہ کو دعا ہے جتھے جتھے میرے نبی دے اصحاب، میرے نبی دے اہل بیت آرام فرما دے نے، اللہ آڈا ایمان ہے اور جنت دے اندر نے، پر اللہ تیرے کو دعا ہے اللہ انہاں دیا قبراں نو مزید حد نوار تک کشادہ فرما، اور سانو بھی انہاں دے نقش قدم تے اللہ چلن دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ الحمدللہ